Thanks for watching. Don't forget to like, comment, share and subscribe. Famous scholar Mufti Muhammad Asif Iqbal Rizvi. آلہ وأصحابہ وأزواجہ وذریاتہ وبناتہ وعلماء اہل سنتہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون صدق الله العلي العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما صلاة والسلام عليك يا رسول الله صلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله صلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم النبيين بڑا عظیم الشان اجتماع ہے، خوبصورت محفل بنی ہوئی ہے، آپ احباب بڑی محبت نہ لائے ہو اور بڑا عظیم دن ہے، لیکن میں درود و سلام علی آیت پڑھی ہے تو سب پوری توجہ نال درود و سلام نہیں پڑھے باواز بلند اس عقیدے نال درود و سلام پڑھو کہ سرکار سن دے بھی نے، غلاماں نو جان دے بھی نے اور محبت علیہ السلام دا جواب بھی عطا فرما دے۔ محبت نال پڑھو ذرا صلاۃ و سلام علیکہ۔ میں تھوڑا مہمان ہاں، مہمان دا جائز مطالبہ پورا کرنا میزبانہ دا اخلاقی فرض ہے۔ تھوڑے تھوڑے قریب تشریف لے، تھوڑی مہربانی۔ سنی زدی نہیں ہوندہ تے زدی سنی نہیں ہوندہ ماشاءاللہ۔ جڑا حسینی طبیعت اللہ بندہ ہے تھوڑا جا شفقت فرمال ہوئے، یزیدی طبیعت اللہ بندہ نو دعوتی کوئی نہیں تے نہ ہو دا اتھے کام میں، چونکہ ذکر حسین پاک دا ہے۔ تھوڑی جی ماشاءاللہ اچھا ساؤنڈ ہے تھے، تھوڑی آواز کھول کے رکھ، بس اور کچھ نہیں کرنا، آواز کھولو تھوڑی جی، چونکہ مصروفیت دن ہے، دن رات تھکاوٹ ہے، نیند پوری کوئی نہیں۔ ایس ڈبے دی آواز میں کرنے، ایس ماسٹر دی، یہ بھی تھوڑی آواز کھولو، بڑی مہربانی ماشاءاللہ۔ کئی بندے موقع تو فائدہ چوکے بھی چلو کھڑے تھے انجی ہو گئے، 5-7 چکر باہر لاوی ہے، چلو وہ اپنے انہوں دا اپنا معاملہ ہے۔ تے جڑے ماشاءاللہ حسین پاک دا ذکر سنن آئے ہو، سارے حسین پاک دا ذکر سنن آئے ہو ماشاءاللہ۔ اب میں بول رہے ہیں تو انہوں آواز آ رہی ہے، ہاتھ چوکو خواجنہ جنہوں آواز آ رہی ہے۔ ان بابا دے بلند حضور دی ذات درود و سلام پڑھو، صلاۃ و سلام علیکہ۔ مسافر آدمی ہیں یا اللہ جڑا ایتھے حضور دی ذات درود پڑھے، قیامت ادو تک موت نہ ہوئے جو تک حضور دے روزے تے جا کے نہ پڑھے۔ کتنے بڑی میں دعا دیتی ہے، محبت نال پڑھو، صلاۃ و سلام۔ ایک دفعہ ذرا پھر پڑھو، صلاۃ و سلام علیکہ۔ جندی تخت یزید تے تک نہیں پئی، جندی تخت یزید تے تک نہیں پئی، او پیر حسین نوابے، جائیں 121 تیران دا دتا صبر دے نال جواب، جائیں
اپنے چہیما بچنے دا لایا لہو دے نال خضابے اندے ذکر چ ظفر جے ہنج نکلے تاں کئی سو نفل ثوابے لجپال حسین دے منکر دے اسلام قریب نہیں تھی سکدا جندہ سینہ فیض تو فارغ ہے پڑھے علم ادیب نہیں تھی سکدا سید جگاون سائیں جیندی بدبخت نصیب نہیں تھی سکدا جڑا ظفر حسین دا ناگن دے او شخص غریب نہیں تھی سکدا اللہ تبارک و تعالی جل شانہ وعم نوالہ واتم برہانہ واعظم شانہ دی حمد و ثنا واقعد عالم نور مجسم فخر آدم و بنی آدم سیاہ لا مکان زینت بزم کائنات جانے کائنات جانے جہان کائنات امام الانبیاء سید الانبیاء جناب احمد مجتبی حضرت سیدنا و مولانا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم دی پیاری بارگاہ درود و سلام دا نظرانہ عقیدت اور محبت پیش کرن تو بعد نہایتی صدلائق احترام عشاقان مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم بحمد اللہ تعالی تیسرا سالانہ عظیم الشان جلسہ بسلسلہ ذکر امام علی مقام نواسہ رسول جگر گوشہ بطول لخت جگر سیدہ فاطمۃ الزہراء نور نظر مولا مشکل کشا شیر خدا حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ آپ دے جملہ رفقا میدان کرب و بلا دے اندر جو جامع شہادت نوش فرما گئے انہاں دی یاد دے اندر انجمن غلامان مصطفیٰ دربولا زیر اہتمام الحمدللہ سونا پروگرام سجے ہے اللہ پاک جنہ دوستاں اس پاکیزہ پروگرام نو بنانے سجانے قدم دامے درمے سکنے کوشش و کاوش کی تھی اللہ سب دے رزق حلال برکت عطا فرمائے انجمن غلامان مصطفیٰ دے جملہ ممبران دی اللہ خیر فرمائے آپ احباب تشریف فرماؤ اللہ سا سب دے والدین دی بخشش فرمائے اللہ کسے نو بھی اولاد دا دکھ نہ دکھائے بھائی محمد رمضان صاحب دیگر احباب نے بڑی محبت نال حکم فرمایا اور بڑی محبت دا انہا مظاہرہ فرمایا ہے خوش اخلاق نے خوش مزاج نے اور وقت دی پابندی فرمان دے ہوئے ہیں تقریر دا ٹائم وقت ہی شروع ہو گیا ہے اللہ پاک حاضری قبول فرمائے میں قرآن پاک چوں آیا مبارکہ پڑھی ہے اللہ فرماندہ وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٍ فرمایا جڑا اللہ دے رستے تے ماریا جائے انہوں مردہ نہ آکھو بلکہ او زندہ ہے ماشاءاللہ جڑے زندہ بیٹھے او بولو ذرا سبحان اللہ تے جڑے گھروں وعدہ کر کے آئیں نہ بھی بخت آلیے ٹینشن نہ گینے جی میں تارے سامنے ساہ نہیں نکل دا مولی صاحب دے سامنے آواز نہ نکل سی او نہ بولو تے جڑے گھروں کو ناشتہ نہیں کی تھی ودے انہوں دے چہرے نظر آن دے پہ لنگر دا تمام ہے لیکن کچھ گھروں میں آسرہ کر کے آئے تو ذرا کم از کم پتہ لگنا چاہیے ہے حسینی بن کے بیٹھے بولو ذرا محبت نال سبحان اللہ حضرت صاحب بڑا سونا خطاب فرمایا لیکن تو سن کوئی داد نہیں دیتی میں بڑا محسوس کیتا اس گل میں ذرا ایک دفعہ پھر بولو ذرا سبحان اللہ نہیں مزہ نہیں آج چکو اللہ کرے فالج نہ ہوئے لبیک یا رسول اللہ لبیک مزہ نہیں آیا یا اللہ جڑے تھے حضور دے نام تے بولے قبر چ حضوروں دے واسطے بولن لبیک اللہ کرے کدے فالج نہ ہوئے لبیک اللہ اولاد دا بھی محتاج نہ رکھے ہاتھ چوک کے آکھ نعرہ رسالت پتہ لگے سنیاں دا جلسہ ہے ماشاءاللہ فرمایا جڑا اللہ دے رستے تے ماریا جائے انہوں مردہ نہ آکھو یا اللہ جڑا ہے ہی مردہ شہید ہو گیا ہے جسم دے ٹکڑے ٹکڑے ہو گئے انہوں مردہ نہ کیے تے کی آکیے فرمایا بل احیاء او زندہ ہے بولو شہید بولو بولو شہید اچھی واد نال تھوڑا جا تو سا 5 منٹ تا تو بولنا پوسی بولو شہید زندہ ہے کتھے وے تسی زندہ ہو آ گئے ہو میں زندہ آ گیا
زندہ بندے دی کسی جگہ تے رہائش دے ہوندی ہے نا. اللہ فرماندا ہے زندہ ہیں بل احیاء عند ربہم اپنے رب کول نے. یرزقون انہاں نوں رزق دیتا جاتا ہے. شہید زندہ ہے. ایک غریب دا بیٹا فوج بھرتی ہو جاوے تے اسلام دی سرحد تے پہرا دیندیاں دشمن دے ہتھوں ماریا جائے او زندہ ہے. انہوں اللہ فرماندہ ہے مردہ گمان بھی نہ کرو. وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا. وہ دے بارے سوچو بھی نہ کہ وہ مردہ ہے، وہ زندہ ہے. اگر عام مومن دا بیٹا بعد شہادت اللہ انہوں مرن تو بعد مرن دیندہ نہیں، وہ زندہ ہے. تے جس نبی دا کلمہ پڑھن والا، جس نبی دا کلمہ پڑھن والا نبی دے نام تے مر جائے جے او زندہ ہے تے جدہ کلمہ پڑھیا وہ نبی دا کتنا مقام ہوئے گا. یا اللہ ہے نکتے فرمایا جنت اچنے شہید جنت اچھے. ہر شہید بعد شہادت جنت جاندہ ہے. لیکن جد ذکر واسطے ایسا کٹھے ہیں وہ ایسا شہید ہے کہ ہر شہید بعد شہادت جنت جاندہ ہے. انہوں تے زندگی دے وچ پیدائش تو فوراً بعد سرکار نے جنت دی سرداری دا ٹکٹ عطا فرمایا. عن حذیفہ قال قلت لأمی دعینی آت النبی صلی اللہ علیہ وسلم فأصلی معه المغرب واسألہ ان یستغفر لی ولکی فاتیت النبی صلی اللہ علیہ وسلم فصلیت معه المغرب حتی صلی العشاء ثم انتفل فتبعته فسمع صوتی فقال من حذیفہ قال قلت نعم قال ما حاجتك غفر اللہ لك ولی امک ان هذا ملک لم ينزل الارض قد قبل هذه الليلة استعذن ربه ان يسلم علی ويبشرنی بأن فاطمة سيدة نساء أهل الجنة وأن الحسن والحسين سيدة شباب أهل الجنة أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. اے جڑی میٹھی میٹھی زبان اچھ میں کلام کیتا ہے نا، ایک کسے شیخ الحدیث دا کلام نہیں، کسے مفکر یا مدبر دا کلام نہیں. جس آقا دا کلمہ پڑھنے اور سونے نبی دا فرمان پڑھے ڈوڑے میں پڑھنے تے تسا سننے، لیکن وہ دنیا داران دا کلام ہے. تے جڑا میں ہون عربی پڑھئیے اے سارے نبیان دے سردار دا کلام. ہر بندہ نہ بولے جس بندے نو حضور دی گل سن کے خوشی ہوئی ہے ذرا چہرے تے رونق سجا کے ہاتھ چاہ کے بولے نا ذرا سبحان اللہ. سرکار دے فرمان دے متعلق میرا عقیدہ سن سو دل خوش ہو سی. کائنات دے اندر تغیر و تبدل آ سکتا ہے. سورج مشرق دی بجائے مغرب بچوں نکل سکتا ہے. رب کعبہ دی عزت دی قسم ہے نہ رب دا قرآن جھوٹا ہو سکتا ہے نہ میرے مصطفیٰ دا فرمان جھوٹا ہو سکتا ہے. کیوں تسی بول رہے اپنی مرضی نال، میں عرض کر رہے ہیں اپنی مرضی نال. ساڑھے نقیب صاحب سونا بولنے نے اپنی مرضی نال. خطیب ادیب نقیب ولی غوث کتب ابدال اوتاد تابی صحابی دنیا دا کوئی بندہ جدوں بھی بولنا ہے اپنی مرضی نال بول دے. مدینے جاؤ قانونی وکھرائے ہر بندہ بول دے اپنی مرضی دے نال. مدینے دا تاجدار جدوں بھی بولنا ہے میرے رب دی مرضی دے نال. اگر تورا ذوق ہوئے تو میں قرآن پاک کی جو منظر پڑھ کے سناواں جے دے وچ اللہ نے حضور دے بولن دا ذکر فرمایا ہے. منافقان دے سامنے قرآن پڑھو سڑ ویسے تے عاشقان دے سامنے قرآن پڑھو چہرے تے رونق آسی زبان تے سبحان اللہ آکسی. خالق کائنات قرآن پاک دے اندر بیان فرمائندہ ہے. اللہ فرمائندہ فرمایا بسم اللہ الرحمن الرحیم وَالنَّجْمِ إِذَا غَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ ترجمہ سادے لفظان دے اندر کرام مفہوم ہے جو بندہ ہے جو یودا رتبہ نہ کوئی تولے بھئی یودا رتبہ نہ کوئی تولے کیڑا یودی ریس
کرے بھئی جدے منہ وچوں رب بولے تے گولڑے دے تاردار نے بڑی سونی گل کی تھی فرمایا کوئی مثلنا ڈھول دی چوپی کاری میں غیر علی اتھے جا نہیں بول دی امام الانبیاء سید الانبیاء دے غلام عرض پیا کرے نا ہر شہید بعد شہادت جنت چویند ہے ہر بندے کو مرن تو بعد اللہ اپنے فضل و کرم نال جنت عطا فرمے سی لیکن جنہ دے ذکر دے اندر آج کٹھے تھے ہیں انجمن غلامان مصطفیٰ نے سونی بدن سجائیے اے او پاک حسین جڑا پیدا تھے تو میرے پاک نبی نے فرمایا ان الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ فرمایا لوگو سنو میرا حسن بھی جنتی جوانہ دا سردار ہے میرا حسین بھی جنتی جوانے دا سردار کیا بات ہے سبحان اللہ سبحان اللہ تھک گئے ہو سبحان اللہ دیکھ گنو کو مجبوری نہیں میں تا بے تقریر نہیں کرنی ہے لیکن توارے جلسے دی آخری ہے یہ پورا ذوق ہوئے تو میں پڑھتا ورنہ ہے بے ذوق کے مجھ میں چاس نہ سبحان اللہ نہ اپنا ٹائم ضائع کرو نہ میرا کرو جو ذوق ہوئے تو لاکھو ذرا سبحان اللہ ہیں سائیں یزید جیڑا ہے اوہی جنتی ہے میں کہا کیوں جنے وہ حق تے آئی یزید ہی جنتی ہے تے حسین ہی جنتی ہے میں کہا دعا چا منگ دیں اللہ تے کو یزید علی جنت بھیجے سنیاں کو حسین علی جنت بھیجے اگر یزید جنتی ہوئے تو کم از کم قرآن دی آیت یا حدیث تا ہوئے نا لیکن جن کو اساں جنتی منینے ہیں وہ جنتی نہیں جنتی جوانہ دا سردار ہے تے تو آدھیں جے یزید جنتی ہے تا اللہ تا کو یزید علی جنت بھیجے سادہ تا ایمان ہے جو حسین مومن ہے مومن آدھا حسین مومن ہے مومن آدھا یزید مومن دے نا دی زد دے اے میں ایک بیت دور ہن پہ جی میں دھوپے تے چھان دی زد دے انہاں دا ملنا ہے غیر ممکن جی میں زمینے تے آسمان دی زد دے یزید بیمہ ہے دو جہاں دا اے ہر بہشتی جوان دی زد دے تو آدھے جنت دوہاں دا حق ہے اوہی جنتی ہے تو آدھے جنت دوہاں دا حق ہے میں آدھا ہے کوئی اصول کوئی نہیں وہ جیڑھی جنت یزید بننا ہے ساکو و جنت قبول کوئی نہیں کیا بات نعرہ تکبیر ہاتھ اٹھائیے ماشاءاللہ نعرہ رسالت دونوں ہاتھوں کو اٹھا کے ماشاءاللہ نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ توجہ ہے ماشاءاللہ بڑا اچھا ساؤنڈ ہے اللہ برکت دے تھوڑی آواز کھولو جی جس طرح بے گلا ماشاءاللہ توجہ ہے جی بولو ذرا ایڈے کار چھوڑو توجہ رکھنا میری گال تے اگر یزید حق تے ہوئے آج ہر جاتے کوئی نہ کوئی تے کو غلام یزید یا کو محمد یزید ضرور نظر آوے جڑے پاسے ٹوربان نہ غلام یزید نظر آسی کرو جی پرلے پاسے ڈبا کرو بندہ نو سمجھ نہیں آنی بھائی چلو جی ماشاءاللہ عظیم اجتماع چلو کوئی نہیں اسے دے گزارا کرے نا تھوڑی آواز کھولی رکھ بس اللہ برکت دے بولو ذرا سبحان اللہ اجڑے ہوئے باغ کا مالی بنا دیا پھل نہ لگے جس پر وہ ڈالی بنا دیا ارے کافر بھی اپنے بچوں کے نام رکھتا نہیں یزید حسین نے یزید کو گالی بنا دیا کیا بات صحیح کیا بات اگر یزید حقتے ہوئے کوئی نہ کوئی غلام یزید نظر آوے لیکن جڑی گلی محلے بستی ٹورون یا کوئی غلام حسین نظر آسی کوئی محمد حسین نظر آسی کوئی امیر حسین نظر آسی کوئی فقیر حسین نظر آسی کوئی ملازم حسین نظر آسی جنہ تسلی تھی وے تا ممتاز حسین تا ضرور نظر آتا کیوں جی ممتاز حسین دے ہیں نا تخت واسطے گئے ان کربلا میں کہ تخت واسطے نہیں گئے نانے دے دین واسطے گئے توجہ ہے نانے دے واہ واہ حسین تیدا رب شان ہے ودایا واہ واہ حسین تیدا سادے چھتے بیاں چھ فرق ہی ہوئے جو ہے حسین آدھن سنی یا حسین واہ حسین بولو اساں ہے حسین آلے نہیں اساں واہ حسین آلے ہیں واہ واہ حسین تیدا
رب شان ہے ودایا بولو نا یار ذرا واہ واہ حسین تیدا سارے ذرا حسینی بن کے میرے نال مل کے پڑھو نا ماحول بنوے سی واہ واہ حسین تیدا رب شان ہے ودایا ہس ہس خدا دی راہ وچی ہس ہس خدا دی راہ وچی گھر بار تن لٹایا واہ واہ حسین تیدا رب شان ہے ودایا لکھ لکھ سلام ہومن ول ول کروڑ واری لکھ لکھ سلام ہومن ول ول کروڑ واری لا کے جو تین دکھائی اللہ دے نال یاری لا کے جو تین دکھائی اللہ دے نال یاری سب عاشقاں تو ود کے سب عاشقاں تو ود کے عشق ہے نبھایا واہ واہ حسین تیدا رب شان ہے ودایا کچھ آواز نہ بولو سبحان اللہ سبحان اللہ نبی سے فرمایا حسین منی وانا من الحسین فرمایا میں حسین چواں حسین میرے بچوئے مدینے تو گھن کے کربلا تک معاملہ سمجھ آئے حدیث تا جو میرے نبی دے وچو حسین کربلا تک کربلا تو گھن کے قیامت تک نبی دا دین حسین وچوئے پتہ لگ گیا نبی دا فرمان برحق کے حسین حضور وچوئے تے قیامت تک نبی دا دین حسین وچوئے سبحان اللہ سبحان اللہ ایک بندہ میں کو آکھن لگے ہیں صحیح اے محرم دے جہاڑے بے تو سائیں ذکر اہل بیت کریں دے بے بے مار کے ذکر اہل بیت کریں ان فرق کیا ہے میں کیا فرق ہے جو کوئی سال اچھ 5 دیوارہ ذکر اہل بیت کریں دے کوئی سال اچھ 10 دیوارہ حسین حسین کریں دے کوئی 40 دیوارہ حسین حسین کریں دے سنی سال اچھ 5 دیوارہ نہیں 10 دیوارہ نہیں 20 دیوارہ نہیں 40 دیوارہ نہیں بلکہ اساں سال اچھ نہیں مہینے وچ نہیں ہفتے وچ نہیں ایک دین دے وچ 5 دفعہ حسین حسین کریں کیا بات کیا بات جنہیں کیویں میں کیسا نماز خدا دی پڑھ دے ہیں ثنا خدا واسطے قیام خدا واسطے فاتحہ خدا واسطے رکوع سجدے خدا واسطے قرآن خدا واسطے تشہد خدا واسطے لیکن سلام نہیں سے پھریں دے السلام علیکہ ایوہ النبی ورحمت اللہ وبرکاتہ السلام علینا وعلا عباد اللہ الصالحین میں کہا اسا سلام نبی کو پیش کریں ہیں مگر سلام نہیں سے پھریں دے یہ تو نہیں پڑھ نہ گھنو اللہم صلی علی محمد وعلا آل محمد کیا بات تو جو ہے سبحان اللہ جنہیں کتھا آل تا کتھا حسین میں ثابت کرے نا نبی سے فرمایا چادر مبارک اچ مولا علی بھی ہیں حضرت سیدہ فاطمہ پاکی ہے امام حسنی جلوگر امام حسینی جلوگر نبی سے فرمایا اللہم ہاؤلائی اہل بیتی یا اللہ میری اہل بیت ہیں میں کہہ دسا حسین آلے چے یا کوئی نہ یعنی حسین آلے چے میں کہہ آل درود چے درود نماز چے شافی مسلک دے مطابق اگر نماز بچو درود کٹیں نماز مکمل نہیں درود چو آل کٹیں تا درود مکمل نہیں آل چو حسین کٹیں تا آل مکمل نہیں مننا پوسی نماز واسطے درود ضروری ہے درود واسطے آل ضروری ہے آل واسطے سیدہ زہرہ دا لال ضروری ہے نعرہ تکبیر ہاتھ اٹھائیے ماشاءاللہ نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری حق حق نعرہ حیدری توجہ ہے ٹائم بڑا مختصر ہے میں شہادت پڑھنی ہے میں بس آخری گال کرے ایک بندہ میں کو آکھن لگیا جی میں اساں حسین کو مننے ہوں میں مننو میں کیا کی میں چونکہ اساں الحمدللہ نرافضی ہیں نخارجی ہیں اساں صحابہ دے نو کریں اہل بیت دے غلام ہیں جملہ سنا ہے آدھے جی میں اساں حسین کو مننے تو سا نہیں بے من سکدے میں کیا کی میں یعنی سادہ عقیدہ ہے جتا امام حسین کربلا آرام فرماہن جتا حسین پاک دا روزہ ہے میں کیا بالکل یعنی جتا میرا حسین ستا ہے نا توجہ میں بل جتا حسین آرام پہ کریں 3 میل سجے 3 میل کھبے 3 میل اگوں 3 میل پچھوں 120 میل دا ایریا
ادھر بولا ہے نا 3 میل اڈے ونو 3 میل اڈے 3 میل اڈے 3 میل اڈے 120 میل بن دے ایریا جنے جتنا حسین پاک ستن نا 120 میل ایریا جتنا وڈا گناہگار ہوئے مر پوے اتھائیں دفناؤ چا جنتی ہے ماں کے حسین پاک درودا اتھائیں بندہ 3 میل اڈے دفن تھے 3 میل اڈے دفن تھی یا 3 میل اڈے دفن تھی تو آدھے جنتی ہے وجہ آدھے حسین پاک دا ہمسایہ بن گئے بولو نہ بولیں تیرا مقدر جملہ سننا میں کیا بوڈ مریں وہ جڑا نبی دے ڈوترے دے رلے 120 میل ایریے سمیں او تا جنت جونے تے جے کو نانے مصطفیٰ رلے سمائے نہیں سمجھے میں کی آخنا جن کو میرے پاک نبی نے آپ رلے سمائے ابو بکر دائی تا کوئی مقام ہے نا وہ عمر پاک دی بھی تے کوئی شان ہے نا اچھا تیرا مرے پاکستان تیرا مرے ہندوستان تیرا مرے افغانستان تیرا مرے ہندوستان وہ تو زوری بان اٹھائیں دفنا میں تا تو آدھے جنتی بن گئے تے جنہ واسطے میرے نبی آپ بوہا کھولے توجہ ہے الحمدللہ اساں صحابہ دے ہی نہ کریں اہل بیت دے ہی غلام سارے وچ انہاں وچ فرق ہے جو او ہے حسین آدھن سنی یا حسین آدھے واہ حسین آدھے اور خدا دی قسم ہر بندے کو تا کو پتہ ہوئے میں کو پتہ ہوئے ای پاسے خطرہ ہے ای پاسے نہیں بننا تے اسا اپنی اولاد کو کدائیں اڈے بھیجیں دے نہیں اٹھا حدیثاں میرے نبی کو پتہ ہے جو کربلا وچ حسین شہید تھی سی حضرت علی کو پتہ ہے جو کربلا وچ میرا حسین شہید تھی سی حضرت سیدہ زہرا کو پتہ ہے جو کربلا وچ میرا حسین شہید تھی سی خود امام حسن کو پتہ ہے امام حسین کو پتہ ہے میں دعوے نالا تھا کہیں ایک دعا نہیں منگی یا اللہ حسین کو کربلا کو لو بچا یا اللہ حسین کو مصیبت کو لو بچا یا اللہ حسین کو لو حسین کو یہ پریشانی تو بچا نا بلکہ میرے نبی دعا منگی ہے اللہم آت الحسین صبرا واجرا مولا جے حسین کربلا بننے نا ولی کو صبری عطا فرما میں کو حجری عطا فرما کئی لوگ آدھن کربلا وچ امام حسین دا کوئی مقام کوئی نہیں میں کیا کیویں جنے جناب حضرت موسیٰ علیہ السلام اپنی قوم واسطے پانی منگے اللہ انہوں کو پانی دے چھوڑے انہاں پتھر تے عصا مارے پانی نکل آئے حضرت ایوب علیہ السلام ایڑی رگڑی پانی مل گئے حضرت اسماعیل علیہ السلام ایڑی رگڑی پانی مل گئے حسین دا کوئی مقام ہوئے ہاں تا کربلا وچ ای کو بھی پانی ملے ہاں میں کیا ٹھیک آدھا پائے لیکن تے کو پوری گال دا پتہ نہیں حضرت موسیٰ علیہ السلام نے پانی منگے اللہ پانی دیتے حضرت اسماعیل علیہ السلام دی اماں پانی منگے اللہ پانی دیتے حضرت ایوب علیہ السلام نے پانی منگے اللہ پانی دیتے قیامت تک کوئی دکھا سکتے جو حسین کربلا وچ پانی منگے آوے تیرا بنا دیتا ہوئے کیوں حسین کربلا وچ منگن نہیں گیا بلکہ حسین کربلا وچ دیون گئے تجرہ کربلا دی دھرتی تے میرے پاک حسین قدم رکھے تے دھرتی یہ کربلا حسین کو آدھی یہ کی میں آئے ہو اتنا دا بڑے بڑے آئیں کہیں دی دال نہیں گلی تو تسا کیا کر گھنسو آپ نے فرمایا ٹینشن نہ گن او بیہنے زہرہ دلال شاعر کلم چاہ کے بڑی سونی گال لکھ دے آدھے جڈاں قدم دیتا شاہ وچ کربل او جڈاں قدم دیتا شاہ وچ کربل پئی دھرتی کر بل بولے لجپال دینال مخان جان مسافر دستا گئیں تینا لاخ میں مدے کولے در میں تو زفر زمانے گئے تو بھئی کوئی جاون گولے مرے پاک امام کو کربلا دی دھرتی نے جڑولے پیغام دیتا ہے آول علی دلال نے جواب کیا تھا فرمایا اے دھرتی تو نہ گھبرا اور میں کوئی بھئی گال نہیں کرے نا میں کربلا شہادت پڑھنی ہے اگر آنکھوں تا پڑھ چھوڑے نا بے ذوق تھی کہ نہ بڑھو اے دھرتی تو نہ گھبرا تکو لوگ مبارک دے سن تکو ایجھیاں رنگ میں لا دے سان تیڑا ملک طواف کرے سن میں دے کھیر پیوات بال زفر
پرے چڑھ سانگ قرآن سنے سن میرے منن والے بھی قیامت تئیں تری خاک یقین وچ پیسن والدامی محرم دی دیوار جو آئیے خونی فجر طلوع تھئیے مرے پاک امام نے فرمایا میرا بیٹا علی اکبر اذان دے کربلا دے ٹبیاں تے آج ہی مسجد دے وچ اذان دے ونا آسان ہے اتھاں پانی دا بندوبست بھی ہے سردیاں وچ گرم پانی گرمیاں وچ ٹھڈا پانی اتھاں سپیکر بھی موجود ہے آج ہر مسجد دے اندر اذان دے ونا آسان ہے لیکن ترے دیواراں دا پیاسا ہوئے بندہ ایک قطرہ پانی دا حلق جو نہیں اتریا پانی دا قطرہ بھی نہیں پیتا ذرا توجہ کرے سو تصور کرے سو پانی دا حلق تو قطرہ بھی نہیں اتریا نہ جناب والا بیا کو مالو اسباب کربلا دے ٹبیاں تے تیمم کر کے وضو دے کر بغیر وضو تو اذان دیونا ہر مؤذن دا کم نہیں وہ اذان دے سکدے جنیاں رگاں میں شیر خدا دا خون موجود ہوئے آنکھو علی اکبر نے کعبے والموں کیتا ہے کنہ میں چنگلیاں پاتی ہیں مرے علی اکبر اذان فرمائیے فرمایا اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر علی اکبر دی آواز تھے سارے جناب والا آپ امام علی مقام دے ساتھی نمازاں دی تیاری فرمائیے فجر دی نماز ادا تھی گئی ہے قربان و نوال شہادتاں دا معاملہ شروع تھے تقدیر آدھی حسین آج کیا کرے سے فرمایا حسین آج امتحان جو کامیاب تھی سی تقدیر آدھی حسین اتنا بڑے بڑے آئیں لیکن جناب والا کوئی امتحان دے اندر کامیابی بہت جلد حاصل نہیں کر سکیا فرمایا او بیہن زہرہ دا لال دا مقام بھی آئے جنے اجول علی اکبر دیونا پوسی فرمایا حسین دیون کیتے تیارے جنے علی اصغر دیونا پوسی فرمایا حسین تیارے انہوں محمد قربان کرنے پوسن فرمایا میں تیارا جنے قاسم جیاں گھوٹ لوٹاونا پوسی فرمایا میں تیارا غازی عباس جیسا بندہ دیونا پوسی فرمایا حسین گھبراون واسطے نہیں آیا میں اماں زہرہ دا کھیر بھی پیندہ رہ گیاں کربلا دی تیاری بھی کریندہ رہ گیاں میں باب علی دی انکل پکڑ کے مدینہ دیاں گلیاں میں ٹردہ بھی رہ گیاں کربلا دی تیاری بھی کریندہ رہ گیاں میں نانے مصطفیٰ دی زبان بھی چسیندہ رہ گیاں کربلا دی تیاری بھی کریندہ رہ گیاں فرمایا اگر میں کو اپنا سر بھی کٹوانا پیا تو میں جناب والا تیارا توجہ میں وال تقدیر کو آپ نے فرمایا اچھا جب میں ایک معاملہ انجام دے وہاں مل سی کیا فرمایا جتنا صبر کرے سے اتنا ادھر مل سی فرمایا آج حسین توجہ ہے یار آج حسین اللہ دی بارگاہ میں دعا منگسی مالکہ آج میری خاطر تھوڑی دیر واسطے قانون بدلا چا پہلے کوئی جتنا صبر کرے اتنا اجر عطا فرمینے آج حسین واسطے قانون بدلا یا اللہ آج جتنا تو اجر عطا فرمے سے حسین اتنا صبر کر دیکھے سے بل زمانے ڈٹھے تاریخ دا مطالعہ کر ہکے کر کے میدان کربلا دے اندر غلامان حسین 22,000 دے لشکر دے سامنے بہادری دنا لڑ کے جامع شہادت نوش فرما گئے جیڑے ویلے سارے ٹر گئے مرا پاک امام خیمے دے اندر آئے آپ جن تیاری فرمائے دے پہن توجہ میں اولاد آلے اللہ کہیں کو اولاد دا دکھ نہ دکھاوے اللہ اولاد دیاں خوشیاں عطا فرماوے اللہ پاک ذکر اہل بیت دا صدقہ ساکو ساری اولاد دا مستقبل روشن فرماوے جملے ضائع نہ کراہے میرا پاک امام آپ جناب والا خیمے دے اندر تیاری پہ فرمینے جدہ پاک امام نے تیاری شروع فرمائیے خیمے دا پردہ ہٹے آئے آپ دی شریکہ حیات حضرت بی بی شہربانو اندر تشریف فرمات ہیں اجازت طلب کر کے جلے اندر آئیں انہیں چھاتی مبارک دینال آپ نے جناب والا کوئی چیز چھپائی ہوئی ہے اتے بوچھن دیتا ہوئے کپڑا دیتا ہوئے ہمارے پاک امام دی بارگاہ دے اندر آئیے
حضرت امام علی مقام نے فرمایا بی بی کیویں تشریف گن آئے ہو، اے میری شریکہ حیات، اے میری رفیقہ سفر، آمن دا مقصد بیان کرو۔ عرض کریں حضور جداں دی تواڈی شادی تھی ہے میرے نال شاہ ایران دی دھیاں، میں جداں دی تواڈے نکاح وچ آئیاں میں تواڈے تو اج تک کوئی مطالبہ نہیں کیتا، تساں میں کو جناب والا رکھی روٹی جو دتی ہے، سکی روٹی جو دتی ہے میں بسم اللہ پڑھ کے تناول کیتی ہے، میں کو جناب والا کلین تو چٹائی تے بھی لائے وے، میں کدی مطالبہ نہیں کیتا، اج پہلی تے آخری مرتبہ تواڈی بارگاہ وچ ایک چھوٹی جئی گزارش گن کے آئیاں، کچھ منگن آئیاں، اگر مہربانی فرماؤ چا، اگر کرم نوازی فرماؤ چا، میری یہ منت پوری چا کرو، میرے پاک امام دی آنکھ چوہن جا گئی ہے۔ فرمایا شہر بانو میں بھی انتظار چ رہ گیاں، کڈاں ویلا آیا سی، ہر بیوی اپنے شوہر کولوں اپنے مطالبات منویں دیئے، ہر بیوی دے اپنے اپنے مطالبات ہونے، میرے کن ترس گئے کرائیں تا شہر بانو بھی کوئی مطالبہ کرے سی، ایڈے وڈے بادشاہ دی دھی جو ہے، لیکن میرے کن ترس گئے تا آج تک میرے کلو نہیں منگیا، ایک افسوس ہی گال دائے جو آج پہلی دفعہ منگے وے، لیکن منگیا ہوں جاتے جتے بظاہر حسین کل سونا چاندی نہیں، منگے ہاں مدینے دے اندر تک پتہ لگ ونے ہاں کہ میں کڑی سخی ماں دا پتران، میرا بابا کیرا سخی ہے، سادہ تاؤ کرانا ہے، میرے بابے علی کلو کہیں روٹی جو منگی ہے، میرے بابے علی فرمایا روٹی دیو چا، انہاں کہ سہی روٹی تا رومال چے، جنے رومال چا دیو، سیاں رومال تا کچاوے چے، فرمایا کچاوا چا دیو، سیاں کچاوا تا اٹھتے، فرمایا اٹھ دیو چا، حضور اٹھتا 100 اٹھان دی قطار چے، میرے بابے علی نے فرمایا 100 دے 100 اٹھاتا فرما چھوڑو۔ میں تا جناب والا اون سخی پیو دا پوترا اتھا منگیا تک پتہ لگیا حسین دی سخاوت کیا ہے، اڈ تا حسین کول بظاہر دے ان واسطے کچھ نہیں، جرا ایگال کی دیئے، بی بی شہربان ورد کی دیئے حضور میں کوئی کوٹھیاں نہیں منگ دی، میں کوئی بنگلے نہیں منگ دی، میں کوئی جائدادہ نہیں منگ دی، میں کوئی مال و زر نہیں منگ دی، فرمایا ول منگن کے آئی ہیں، ایمیں جو پوچھن ہٹائے نے اولاد لے بیٹھے جملے سنا ہے، ایمیں ہاتھ اگاں کیتے نا ہتھاں دے اتے کیا دے تھے میرا پاک امام 6 مہینیاں دا علی اصغر، میں اون مظلوم دا ذکر کران، او میں اون مظلوم دا ذکر کران، جڑا باہاں شبیر تے سم گئے، جڑا اکھیاں دے وچ سمدا گا، اکھیاں دے نیرچ سم گئے، ہاں بہون ترایا پھلیت گھرے چادر تطہیر دے سم گئے، جداں ڈو گھٹ نہیں پانی ملیا، چپ کر کے نیر تیر تے سم گئے۔ میرے پاک امام دے غلاموں عرض پہ کرینا بی بی شہر بانوا دی حضور میرا علی اصغر 6 مہینے دائے، میں کو ہتھاں تے چاہ کے آئیاں، آج 3 دیوارہ تھی گئن، پانی دا قطرہ خیمے دے وچ نہیں آیا، ہونتا میرا کھیر بھی خشک تھی گئے، 3 دیوارہ کچھ کھاتا سکدا نہیں، پی سکدا ہے، پیمن کو پانی کوئی نہیں، اماں دا کھیر کوئی نہیں، جانور کوئی ایسا تھے کوئی نہ جیدہ کھیر پلاما، حضور ہونتا زبان خشک تھی گئی ہے، ہونٹ خشک تھی گئن، میں 3-4 گھنٹیاں بعد اک کھلیں دے وال اک بانچا کریں دے، ننی جائیں زبان اپنے ہونٹیں تے پھریں دے، مارے کلیجہ مہو کو آن دے، حضور میں اماں بن کے آئیاں، آج میں شریک حیات دا مطالبہ نہیں کریں دی، آج تواری بارگاہ دے اندر ایک ماں اپنے پتر واسطے خیرات منگن آئیے، بھیک منگن آئیے، یہ تا مہربانی فرماؤ کہ تاؤں پانی دا بندو بس تھی ونیا، میں دعائیں دے وہاں، میرے پاک امام نے فرمایا کڑی گال کرنی ہے، کتنا پانی او تا ظالمن عرض کرن حضور مہربانی فرماؤ، ایویں چاہ کے ونیو چاہ متہ کہیں یزیدی کو ترساوے، کوئی ڈو قطرے پانی دے دے ویچا اپنی اولاد دی خاطر وعدہ کرینیاں، قیامت علی دیوار حوض کوثر دا جاموں کو سیدہ زہرا کو لگھن سا، میرے پاک امام نے فرمایا شہر بانو کڑی گال کی تھی یہی، میں گوا دیا منگ تے منگا انہا کو لوں جڑے میرے سارے خاندان دے قاتلن، حسین کو منگتا بڑے نہیں ہے، اولاد آلیو اگر رات دا ٹائم ہوئے
पुत्र को तकलीफ थी वे, बेटी को तकलीफ थी वे, अम्मा बाबा गरीब होवे, जो कुछ ना होवे, वाली आधन सब कुछ भेज के जल्दी गड्डी करवाओ, पुत्र को जाके हस्पताल के नवजो, हस्पताल बन के वड्डे तो वड्डा डॉक्टर सुता होवे, मुंह मंगी फीस दे के कोशिश होंदी है अम्मा बाबा दी जल्दी थी वे, मेरी औलाद को तकलीफ ना होवे, जे तोनी पुत्र को सुकून ना मिले, ओ तोनी अम्मा बाबे को चैन नहीं आंदा। तसव्वुर ता कर, ए जनाब वलाम हस्तियां ने जिन्हां दे फैसले जिबरील आ करे, जिन्हां दियां तख्तियां दे फैसले जिबरील करे, जिन्हां दा दर्जी जिबरील बन के आवे, जिन्हां को हरनी अपना बच्चा पेश करे। ओ नबी दा दोतरा है, ज़हरा दा लाल है, फातिमा पाक दा नूरे नजर है, अज करबला दे टिब्बियां ते मेरा पाक इमाम सब कुछ कुर्बान करके इन्हां ज़ालिमां को पैगाम देवना चाहते। हुसैन ओ है जेड़ा सब कुछ बर्दाश्त कर सकदे, पर ज़ालिम दे हाथ च हाथ नहीं दे सकदा। जदा यजीद दा मुतालबा है बैत करन दा, मरे पाक इमाम दा जुमला सुना है, फरमाया गाल सुनो, सर दे सकदा निमी हाथ देंदा, सर दे सकदा निमी हाथ देंदा, दो आख यजीद कमीने को, मैं जुल्म सितम दे घाण विचों कढ़ खिनसा दीन सफीने को, मैं खाक ते बिस्तरी जोड़ देसा, तैबा दे तखे ते नशीने को, रुन हिगवारी शब्बीर जफर जदा छोड़े शहर मदीने को। मरे पाक इमाम दी बारगाह दे अंदर हजरत सैयदा शहर बानो अर्ज के हुजूर मेहरबानी फरमाओ चा मत्ता कहीं को तरस आवे। मरे पाक इमाम ने फरमाया जालिमिन बेईमानन ना तरस खासिन, जिन्ना को आनो मुहम्मद तड़प दे नजर दे आयन ते ना पानी नहीं दिता, वो कुछ भी नहीं जान दे। मरे पाक इमाम ने फरमाया अखी ते लालच दी पट्टी बध गई है, हिरस व हवस दे पुजारी हैं, इन्ना जिन्ना नाने दे दीन दा हया नहीं कीता, अज कुछ ना उन्ना कहना एक दफा बनो ता सही। वल मैं अर्ज करे निया मत्ता को कयामत तक बदबख्त ताना मारे, हुसैन नखरे करे रहा, हुसैन तकब्बुर कीते, हुसैन दे आग ना कुल मुतालबा कीता नहीं। अगर एक दफा अली असगर को चाह के बने ना एडे जालिम ना हन जो पानी ना देवे ना बाल कोई। मेरे पाक इमाम ने फरमाया ना मैं को पता है इना जनाब बोला इना गाल ते नहीं आवना। वल हजरत सैयदा शहर बानो अर्ज करे हजूर वल बई दलील है ये तो लड़ नहीं सकता, मत उन्हां को खौफ होवे, ना तलवार चला सकता है, ना तीर चला सकता है, ना भाला चला सकता है, ना ढाल चा सकता है, ये लड़ भी नहीं सकता। जरा दलीला सुनियन मेरे पाक इमाम ने फरमाया पहली ते आखिरी दफा तू मेरे कोल आई है, मैं हुसैन कोल आई है, हुसैन सखी मां दा पुत्र सखी प्यू दा पुत्र तक खाली नहीं वलेंदा, मैं मंगण की तैयार हाँ मगर मेरी हिको शर्त है। हजूर केड़ी शर्त है? फरमाया तू मां आधी मंग, मैं इंदा बाबा, मैं चलो थोड़ी देर वास्ते इंदे वास्ते मंगण की तैयार हाँ, लेकिन एक शर्त है तू मंगवावन की तैयार है, मैं मंगण की तैयार हाँ, लेकिन जिंदे वास्ते मंगना है मैं को इजाजत दे। जरा मैं अली असगर कुलू ता पूछा क्या इंदी गैरत गवारा करें दिए जो जनाबे वाला मैं बाकियां दे कातलां कुलू तेरे वास्ते पानी मंगा। हजरत शहर बानो अर्ज करन हजूर बड़ी गाल है, 6 महीनों दा बाल किवें बोल सकदा है? मेरे पाक इमाम ने फरमाया कुरान दा मुताला करें हाँ, अगर यूसुफ अलैहि सलाम ते तोहमत लगे 6 महीनों दा बाल पंघूड़े विच बह के बोल सकदा है। अगर हजरत मरियम ते तोहमत लगे 1 घंटा हजरत ईसा अलैहि सलाम दी उम्र है ओ उठी के गवाही दे सकदे न। अगर बनी इसराइल दे वली ते तोहमत लगे जुरैज नामी वली वास्ते बाल बोल सकदा है, जे ओ बोल सकदा है ए अली दा लाल नहीं बोल सकदा है ता ए ही अली ओ वड्डा अली अकबर दरमियाना अली औसत ए अली असगर छोटा अली है अली। जरा पाक इमाम ने गाल की दी दलील लीती है। हजरत बीबी शहर बानो आदन सैया वाल मेरी तरफों इजाजत पूछ गिनो
ہن دل تے ہاتھ رکھ کے جملے سنائے ذکر آل بیت سناونا میرے نبی دی سنت ذکر حسین اک چو ہنجا مجھے بھی نبی دی سنت میرے پاک امام دی ذات مقدسہ آپ نے جناب والا کپڑا مبارک ہٹایا ہے علی اصغر دے چہرے مبارک تو جڑ والے کپڑا چاہتے میرے پاک امام نے اکھ باندے ہونٹ خشکن تھوڑی تھوڑی دیر بعد اپنی زبان ہونٹے تے پھرینن میرے پاک امام نے فرمایا علی اصغر اکھ کھول علی اصغر اکھ کھول پاک امام نے جڑا فرمایا ہے علی اصغر نے اکھ نہیں کھولی دوجی مرتبہ فرمایا علی اصغر اکھ کھول اکھ نہیں کھولی تریجی مرتبہ فرمایا علی اصغر اکھ کھول تریجی دفعہ بھی اکھ نہیں کھولی میرے پاک امام نے فرمایا میں کو پتہ ہے بابے نال ناراض ہیں اولاد دی پرورش والدین دا حق کے خوراک پورا کرنا بابے دا حق کے مگر علی اصغر معاف چا کریں آج حسین مجبور ہے توجہ ہے آج حسین مجبور ہے آج حسین تیرا بابا امتحان دے آیا ہے میں کو پتہ ہے بول نہیں سکتا لیکن سندہ تا پائیں میں کو پتہ ہے مری گال سندہ پائیں مری گال سندہ پائیں اماں تاری چاہ کے میرے کو لائیے آکے آدھیے کہ میں تاری خاطر پانی منگا کننا کلو جڑے آنو محمد دے قاتل کننا کلو پانی منگا جڑے غازی عباس دے قاتل کننا کلو پانی منگا جڑے امام قاسم دے قاتل کننا کلو پانی منگا جڑے تیرے نانے مصطفیٰ دے ڈاڈے مصطفیٰ دے نانے مصطفیٰ دے خون دے پیاسے ہیں انہاں کلو پانی منگا میں ابا تیرا اممہ تیری دا مطالبہ ہے ایسا ماں پیو ہیں اگر تیری غیرت اجازت دے وے اگر تو آنکھیں تیری غیرت اجازت دے وے میں آج غیران واسطے غیران دے کول تیرے کتے پانی منگن واسطے تیاراں جڑا منگن دا لفظ میرے پاک امام دی زبان تے آئے راوی آدھے علی اصغر دی 4 گھنٹے دو اکھ باندے فوراں اکھ کھولیے علی اصغر نے اکھ کھول کے میرے پاک امام دی اکھ چک پاتی اکھیں دے اشارے نال گفتگو کیتی ہے زبان باندے ہونٹ باندے اکھ کھولی اکھ چک پا کے 3 دفعہ سچے سر ہلائے 3 دفعہ کھبے سر ہلائے نفی دی انداز اکھیں جواب دیتے بابا میں انہاں بغیرتاں وچوں نہیں جڑے اپنے مطلب دی خاطر غیران دے سامنے اپنے پیو دا سر جھکا دے میں قیامت تک نبی دی امت کو پیغام دیونا چاہنا حسین دا وڈا پتر 6 مہینیاں دا علی اصغر بھی ایڈا غیرت مند تیر حلق تو تا پیوست کرا چھوڑے پر ظالم غیریں قاتلیں دے سامنے بابے دا سر نہیں جھکن دیتا بولے پیو دے ہتھاں تے تڑپ کراہی اکھیں نال جواب دیتا ہے بولے پیو دے ہتھاں تے تڑپ کراہی تے غیور دا پتر غیورے انہاں بے پیراں کیا سمجھے جو شبیر دا چن مجبورے بن پانی دے ٹر وننا اساں سیدان دا دستورے بے پیر دے ہتھ دا پانی نہ پیساں یا موت میں کو منظورے میرے پاک امام دا سینہ فخر نال چوڑا تھے میرے پاک امام دا جناب والا آپ کھڑے تھے نعرہ بلند فرمایا توجہ کرے سو فرمایا شہر بانو جے حسین دا 6 مہینہ دا علی اصغر ایڈا غیرت مند ہوئے جے پیو دا چھوٹا پتر ایڈا جرت آلہ ہوئے ان دے وڈے پتر دا کیا کمال ہو سی میرے پاک امام نے فرمایا ہون منگساں ہی دے واسطے نہیں عرض کی دی حضور ہون تا میرے پتر کو بھی لوڑ کوئی نہیں فرمایا نہ تے کو ضرورت ہے نہ میں کو ضرورت ہے نہ ہی کو ضرورت ہے حضور وال منگنا کے دے واسطے وے فرمایا بن کے یزیدیاں دے سامنے اعلان کرے سا متا کوئی آکھے حسین کو نانے جو جنت دا سردار بنایا ہا اے اپنے اب جنت ونڈیندہ رہ گئے میں پیغام دیونا چاہنا حسین کربلا دے ٹبیاں تے قاتلان دے سامنے اپنے علی اصغر اونچا کے اعلان کھڑا کریں دا آڈو قطرے پانی پلاؤ تو
थी वो माफी मंगो मैं माफी कर छुड़े सा नाने मुस्तफा को जन्नत दा टिकट भी घिनवा दे सा। हुण अली असगर को अत्तां ते चाहते मेरे पाक इमाम ने, मैं दाएं बाएं नहीं गया शहादत बेटा पढ़दा, मेरे पाक इमाम ने अली असगर को चाहता है हत्थां ते इवें चलन टुरन यजीदी लश्कर दे अंदर हलचल मच गई है। कई आके अपनी जान डाढ़ी प्यारी होंदी है, भतरीजे दी वारी आई है हुसैन कुरान नहीं चाहता, अज पुत्रां दी वारी आई है हुसैन कुरान नहीं चाह के आया, हुण अपनी वारी जान देवन दी आई है हुसैन कुरान चाहिए आंदे शिमारा ते मैं जान ना अमर बिन सादा हुसैन कुरान नहीं चाह सकता, जिन्दियां रगां वे शेरे खुदा दा खून होवे वो सर झुका नहीं सकता। वो आख्या वल क्या चाहती आंदे ते लिखण वाले ने कलम चाह के गाल की दिए आधे अनबोल सगीर को चाहिए आंदे जड़ा बोल नहीं सकता, अनबोल सगीर को चाहिए आंदे कहीं आखे ओ शब्बीर देखो इनू देखो फौज कमीने दी उडू लब तू वांधा खीर देखो जै खीर दी नहीं तकमील की उमादा यार शरीर देखो आसमान तो जफर आवाज इंदा वजन देखो युडू तीर देखो। इमाम पाक जले चाह के गए न करबला आलीशान खुतबा इरशाद फरमाए ने फरमाया जंग तो मेरे नाल उसी जंग तो मेरे नाल यहूं दे नाल है जेड़ा लड़ सकता होवे तलवार चाह सकता होवे नेदा चाह सकता होवे ये तो टुर भी नहीं सकता ये तो बोल भी नहीं सकता ये तो तीर ते तलवार भी नहीं चला सकता। उन्हें हिक्को गाल कीती है हुसैन तकरीर दा टाइम नहीं गाल मुकदी मुका या हाथ दे या सर दे फरमाया जालिमो अगर हाथ देवना होवे हा वल जनाबे वाला उन्होंने मुहम्मद शहीद करवामा हा उन्होंने मुहम्मद दी कुर्बानियां देवा हा अपना खानदान कुर्बान कर रहा। फरमाया ए हुसैन एक दुनियादार नहीं जेड़ा हर एक के सामने सर झुके सी। उन्हें आख्या वल जनाबे वाला अगर ये नहीं कर सकते वल सारी तरफों पानी नहीं हुरमिल बेईमान ने तीर कमान ते चढ़ाए तीर फैजा दे अंदर बुलंद थे परवाद करेंदा होया मेरे पाक इमाम दे हत्थां दे उत्ते लेटे हुए अली असगर दे हलक दे विच पेवस्त है अली असगर दा नन्ना जिहा लाशा तड़पे आए आखो खून दी फुआर निकलीए मेरे पाक नबी दे शहजादे इमाम अली मकाम ने जनाब वाला खून दा बुक भरे आए आपने जनाब वाला आसमान वाल इमें खून उता उछालन दा इरादा कीता है आसमान तो आवाज आंदी है हुसैन ए मजलूम दा खून है मैं वल न सकते कयामत तक तोरे नाने दी उम्मत पानी दे एक एक कतरे को तरस वैसी मेरे पाक इमाम ने जमीन दे पावन दा इरादा कीता है जमीन आधी हमारे वल न सकते कयामत तक सब्जा ना उगसी मेरे पाक इमाम ने खून हाथ पाता हुए बुक भरी हुई है हुसैन पाक ने अली असगर वाल दिखा है फरमाया अली असगर आसमान भी तेरा खून कबूल नहीं करेंदा जमीन भी कबूल नहीं करेंदी इनकार आसमान को है राजी जमीन नहीं असगर तेरे खून का ठिकाना कहीं नहीं। मेरे पाक इमाम ने बिस्मिल्लाह पढ़ी है अपने चेहरे ते मल के पैगाम दिते ने जमाने वाले हो हर बंदे दा खून नापाक थी सकता है पर जिन्हां दियां रगां विच शेरे खुदा दा खून मौजूद होवे। अज मार का दिन यजीद हक ते मैं कह जाल मुझे हक ते होवे पर छोटे बाल दे हल के तीर किवें लगे हे मसला पाक शरीयत दा हे मसला पाक शरीयत दा जे तई पखी उड़ना न थीवे ना होवे परवाज दे काबिल ना ऊते जुल्म करीवे मैं पुछदा दीन दे मुफ्तियां तू जड़ा बाल अजा खीर पीवे हे केड़े मजहब च रवा यारो उनको तीरे नाल छुटीवे। मेरे पाक इमाम ने अली असगर को चाहता है तवज्जो है चाह के जड़े वाले आए ना खैमे वाले पासे इवें छोटी जी कबर बनाई ने कबर बना के दफना के अर्ज करने माले का
تیرا کرم ہے تے حسین دیاں وڈیاں قربانیاں دے نال نال حسین دی چھوٹی قربانی بھی قبول کر چھوڑی توجہ ہے وڈیاں قربانیاں دے نال حسین دی چھوٹی قربانی بھی قبول مالک جڑا ٹر کے آ سکتے حسین کو تیار کرا کے بھیجے دا رہ گئے جڑا ٹر کے نہیں آ سکیا حسین ہتھاں تے چاہ کے آ گئے اور وہ منظر کون بھول سکتے حضرات آج پتر پردیس ویندہ پیا ہوئے آخری جملے ہیں آج اگر پتر پردیس پیا ویندہ ہوئے تے پتہ ہے جو سال بعد 6 مہینہ بعد 2 مہینہ بعد 4 مہینہ بعد وال جناب والا 6 مہینہ بعد والا سی والی اممہ بابے دا چین سکون ختم تھیں دے اتنا تا میرے حسین کو پتہ ہے جڑے علی اکبر کو میں بھیجیں دا پیاں ہونے ولسی کہنا حضرات منہ نہ لاکھنا سوکھا ہے زبان نال بیان کرنا سوکھا ہے کننا نال سننا سوکھا ہے لیکن پوچھ کر بلا دے تاجدار کو لوں جوان پتر دی اولاد کو چاہ کے واپس آونا کی میں کیڑا مشکل کام ہے علی اکبر جیسا جوان میرا ایک اپنا مزاج ہے میں ٹوٹے بٹ کے علی شہادت نہ پڑھدا میں مضمون پڑھدا تا پورا پڑھدا میزبانہ دی خواہش آئی جو میں حضرت علی اصغر پاک تے علی اکبر پاک دی شہادت پڑھا لیکن میں الحمدللہ تقریباً آدھا گھنٹہ شہادت آدھے گھنٹہ تو زیادہ شہادت پڑھیے تے شہادت ایک پڑھیے پر میں اپنا مضمون پورا پڑھے خوش بیٹھے ہو علی اکبر پاک دی شہادت واسطے بھی کم از کم آدھا پونا گھنٹہ درکار ہے جبکہ میں بھئی جاتے لو جاتے بن کے تقریر کرنی ہے ہی واسطے کریں زندگی دا موقع ملا والی انشاءاللہ ہی میں ترتیب نال سنے سوں ایک سوال آگئے اہل تشیع کے بہت بڑے عالم علامہ شہنشاہ نقوی 25 کتابوں کا حوالہ دے کر یہ ثابت کرتے ہیں حضرت عمر کا یوم شہادت 25 ذوالحج کو ہے جبکہ ہم اہل سنت کہتے ہیں کہ حضرت عمر یکم محرم الحرام کو شہید ہوئے ہیں میں آدھا چلو پنجی کو چا منو جواب میں بعد دینا اگر پنجی کو منیں دے جو عمر پاک پنجی کو شہید ہیں چلو تو سا عمر دا یوم شہادت مناؤ تا صحیح نہیں سمجھے میری گا تو سی مناؤ تا صحیح نا جے 25 نو ہی حضرت عمر پاک دا یوم شہادت ہے تے مناؤ تو سی چلو اسی 25 نو مان لینے پنجی کو نہ تو سا 15 کو مناؤ سنبھالی تیار ہے تو سا یکم ذوالحج دا کو سنبھالی تیار ہے آؤ تا صحیح رولا آپ دے یوم شہادت دی ڈیٹ دا نہیں ڈیٹ درد ہو ہے جو جڑی عمر دی دل وچ عداوت ہے نبی صلی فرمایا ان الشیطان یفر من ذل عمر فرمایا میرا عمر ہوئے ہر بندہ شیطان کو لو بھجدہ ہے عمر شیطان جیڑا ہے عمر کو لو بھجدہ ہے توجہ ہے آج ہی تجربہ کر کے چا دیکھو میرے پاک نبی دعا منگی یا اللہ اللہم عز الاسلام بعمر بن الخطاب یا اللہ اسلام کو عمر بن خطاب دے ذریعے عزت عطا فرما جیڑا صحابہ نال پیار کریں دے اہل بیت نال پیار کریں دے میں 5 منٹ اٹھی سی نا بیٹھے رہو تاری مہربانی تے جے دل وچ انہاں دا پیار نہیں اٹھی ونجو کوئی مسئلہ کوئی نہیں توجہ کرے سو سمجھنا نہیں پئی نا گال دی ہر بندے کو اسلام عزت دیتی ہے اسلام کو حضرت عمر فاروق نے عزت عطا فرمائی ہے اور میں ایک جملہ آکھنا چاہنا آرے چھے بھئیاں کتاباں اسا 5 کتاباں اسا دکھنے ہیں جو حضرت علی پاک دی شہزادی ہے حضرت ام کلثوم ہندہ نائے سیدہ زینب سیدہ فاطمہ پاک دی دھیے حضرت عمر نے حضرت علی پاک کو رشتہ منگے علی پاک نے سیدہ زہرہ وچو اپنی بیٹی دا نکاح حضرت عمر نال اپنی خوشی نال فرما چھو توجہ ہے جنہا ایران جو فتح تھا ہے میں بی بی شہر بانو دا ذکر کی تے بادشاہ دی دی ہے جلے مال غنیمت تقسیم تھی گئے حضرت عمر پاک فرمایا ہاں بادشاہ دی دی آئیے ایک کہندے نکاح وچ ہوئے ہر کہیں آکے جے بادشاہ دی دی ہے تبال جناب تساں بادشاہی وے تو آدھے نکاح وچ آوے یا اپنے پتر کو دیو فرمایا نا جے اے دنیا دے بادشاہ دی دی ہے میں اندہ نکاح جنت دے بادشاہ دی دی کرے سا میں اندہ نکاح حسین پاک نال کرے سا انہاں کو دا انہاں نال محبت دے رہے حضرت عمر پاک رضی اللہ تعالی عنہ 27 ذوالحج کو زخمی تھے توجہ کرے سو میں جواب لینا پہ تحقیقی آڈیو ویڈیو ریکارڈیں گے جتا آکھ سو جواب دے وندہ پابندہ حضرت عمر پاک 27 ذوالحج کو آپ کو خنجر لگ گئے آپ کو ابو لولو فیروز نامی بندے نے زخمی کیتا ہے زہر بچھایا خنجر ہاں او چاندر 29 دہا او چاندر 29 دہا 27 کو خنجر لگ گئے 28 کو زخمی رہن 29 کو زخمی رہن اگر 30 ذوالحج نہیں تھیا یکم محرم الحرام ہے یکم محرم الحرام کو آپ دنیا تو پردہ فرما گئے توجہ ہے تو جنا ہوئے تو کہیں جامنے سامنے چکروائے انشاءاللہ سا بجنا لے سے ایڈی گال کہہ نہیں جتنا ہی آکسو اساں ڈنکے دی سادہ کو مسلک آواز آلہ نہیں سنیاں دا مسلک یا رب دے قرآن جو ثابت ہے یا سونے نبی دے فرمان بھی جو ثابت ہے
میرا اپنا مزاج ہے میں شروع وچ پہلے ذکر صحابہ ضرور کرے نا لیکن ٹائم کہنا ہا ورنہ میں اتھائی منڈ کی تھی بنا ہا جو سنی تے بیاں وچ فرق ہے جو اسا صحابہ دا ذکر کرے نے اہل بیت ہی غلامی کرے نے خوش بیٹھے ہو میں پہلی دفعہ تمہارے علاقے چاہیاں جو واقعی خوش بیٹھے ہو تو ذرا ایک دفعہ یا رسول اللہ دا نعرہ سناؤ لبیک مدہ نہیں آیا کم از کم میں کو اگلے جلسے تک توری آواز نہ بھولے نعرہ رسالت اٹھنا کہیں بندہ نہیں توری مہربانی ایک منٹ بھی اچھا سمیں نعرہ رسالت تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت انجمن غلامان مصطفیٰ نے بڑی سونی محفل سجائی اللہ قبول فرماوے میں گزارش کرے سن تو آکوں اساں تورے مہمان ہیں مسافر ہیں تے ایک منٹ تو 1.5 منٹ میرے ڈرائیور نات پڑھنی ہے تے جی میں محبت فرمین دے وے تو آکو آکھن دی لوڑ نہیں میں آدھاں جو لنگر حسین وچ ماشاءاللہ محبت فرماؤ چاہ انشاءاللہ اون تو بعد وال اجازت ہو سی